ہے، اور ایک قربانی حضرت ابراہیم علیہ السلام کی بھی پیاری سنت ہے، اور حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کی بھی سنت مبارکہ ہے۔ پوری امت مسلمہ اج دے دنوں جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی عظیم یاد نو تازہ فرمائے گی۔ حضرت گرامی قدر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ پیدا ہوئے، آپ دی ولادت و سعادت بھی زمانے دے اندر انوکھی اور نرالی ہے۔ جس انداز دے نال خالق کائنات نے اپنی قدرت کا اظہار فرمایا اور حضرت ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لے ہے، اور یہ حقیقت ہے کہ جس قدر دنیا دے اتنے مقام اعلیٰ ہوئے گا اتنا اودا امتحان بھی بڑا ہوئے گا، جتنی شان زیادہ ہوئے گی اتنے آزمائش اور امتحانات بھی زیادہ ہوں گے۔ جتنا بندہ مومن ایمانی قوت کے اندر مضبوط ہوئے گا اس قدر اللہ رب العزت وہ آزمائش بھی بھیجے گا، وہ جانچ پڑتال بھی اللہ ضرور فرمائے گا۔ اور یہ قانون قدرت ہے، اللہ رب العزت نے ہر مومن کو وہ زندگی دے وچ آزمانا ضرور ہے۔ کسی نو اللہ ایک امتحان دے اندر، کسی نو 2 دے اندر، کسی نو 3 دے اندر، مختلف آزمائشوں دے اندر اللہ اپنے پیارے اور محبوب بندیاں دی آزمائش کرتا ہے۔ اللہ دے پاک خلیل جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو دین حق دی تبلیغ فرمانی شروع کی تھی، رب دی توحید دا آپ نے پرچار فرمایا، اور کلمات توحید دے نال آپ نے قوم نو راہ راست دی طرف آن دی دعوت دینی شروع کی تھی۔ قدم قدم دے ہوتے جناب حضرت ابراہیم علیہ السلام دی مخالفت ہوئی، اور بت پرست لوگوں نے جنہوں نے طرح طرح دے بت تراش رکھے سن، اللہ دے پاک خلیل حضرت ابراہیم علیہ السلام دی مخالفت اور دشمنی دے اندر کوئی کسر نہ چھوڑی۔ جس قدر لوگوں نے مخالفت کی تھی، اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے بھی اس قدر مضبوط طریقے نال توحید دا دنیا نو پیغام عطا فرمایا ہے، اور آپ نے جس قدر اللہ دی توحید اس کائنات کے اندر بیان کی تھی، اللہ دی وحدانیت کا اعلان اور پرچار کیتا، رب دی وحدانیت او دا وعدہ لا شریک ہونا آپ نے لوگوں کو دسیا، رہتی دنیا تک انداز توحید باری تعالیٰ دی تبلیغ دیاں مثالاں اگر دنیا دے گی تے جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا تذکرہ ضرور کرے گی۔ اس انداز نال پیغمبر اسلام نے دعوت توحید دا حق ادا کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جس قوم دے اندر تشریف لے آئے، وہ قوم سالانہ ایک میلے دا انعقاد کرتی سی، اور اس دن نو اپنے باطل بتاں کے جھوٹے خداواں کے طرح طرح کے رنگ برنگے کھانے پکا کے بتاں کے رکھ جانے، آپ میلے دے اندر جانا واپس آنا، وہ کھانے بتاں نے تے کھانے نہیں، انہوں نے پھر انہوں نے متبرک سمجھنا تے پھر قوم نے وہ کھانے خود کھانے، اس قدر جہالت سی۔ انہوں قوم جدوں جان لگی میلے تے، انہوں نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کو بھی دعوت دیتی کہ تسی بھی ساڑھے نال میلے ہوتے تشریف لے آؤ۔ اور اللہ دے پاک خلیل نے اس لو لاب دے اندر عیش و عشرت دے اندر جتھے اللہ دی توحید دی خلاف ورزی، دین حق دی خلاف ورزی، دین حنیف دی خلاف ورزی، آپ نے تو اس مقام تے جانا نہیں سی تے قوم دے کول معذرت بھی کرنی سی۔ اللہ دے پاک پیغمبر خلیل اللہ علیہ السلام نے ایسی گل فرمائی جہدے تو قوم نے سمجھا کہ ادا نال نہ لے جانا بہتر ہے، اللہ دے پاک نبی دا گھر دے اندر رہنا زیادہ بہتر ہے۔ وہ قوم ستاریاں نو ویکھتی سی، اپنے معاملات دا فیصلہ
ستارے نو ویکھ کے کرتے سن. اللہ دے پاک نبی نے قوم دی دعوت سن کے آپ نے بھی قوم دی نبض دے اتے ہاتھ رکھ کے جواب دیتا کہ آپ انہوں نے اس پروگرام دے اندر جڑا دین اسلام دے خلاف ہے اور لو لعب اور عیش پرستی دا میلہ آپ وہ دے اندر جانا نہیں چاہتے. اللہ دا پاک قرآن گواہی دیتا ہے. اونچی کہہ دو ذرا سبحان اللہ. اللہ رب العالمین نے ارشاد فرمایا فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ. فرمایا اللہ دے پاک نبی نے ستاریاں دی طرف اکھ اٹھا کے ویکھیا. قوم دے جناب والا مزاج دے مطابق انہاں نوں جواب دیتا ہے. ستاریاں نوں ویکھ کے آپ نے فرمایا فَقَالَ إِنِّي سَقِيمٌ. فرمایا اے میری قوم دے لوگ میں بیمار ہونے والا. اے نہیں فرمایا کہ میں بیمار ہوں بلکہ فرمایا میں بیمار ہونے والا. آپ نے مستقبل دی گل کیتی ہے. توڑیا فرمایا ہے توڑیا یہ ہوتا ہے کہ بندہ گل ایسی کرے سنن والے نو صحیح طور دے ہوتے سمجھ نہ آئے بظاہر انہوں کچھ اور لگے لیکن بولن والا سچ بول رہا ہوئے. اللہ دے پاک نبی خلیل اللہ علیہ السلام نے فرمایا اے میری قوم دے لوگوں فقالا انی سقیم. فرمایا میں بیمار ہونے والا. قوم نے سمجھا کہ انہوں کوئی متعدی بیماری لگن والی ہے. اگر یہ سارے نال آیا تے دی وجہ تو سانوں بھی لگ سکتی ہے. قوم نے آپ کو ملے دے نال قوم نہیں لے کے گئی ہے. اللہ دے پاک پیغمبر نے تحیہ کی تصویر کہ تسی جڑے بتاں دی پہ پوجا کر دے ہو جنہاں نوں تسی پہ سجدے کر دے ہو آپ نے فرمایا تسی جاؤ میلے دے ہوتے عیش و عشرت کرو پھر جدوں مڑ کے آؤ گے تو منظر تبدیل ہوئے گا. آپ نے فرمایا وَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. فرمایا میں ضرور تواڈے بتاں نوں توڑاں گا. انہاں دا او حال کراں گا جدوں تسی پلٹ کے آؤ گے تے پھر ویکھو گے انہاں بتاں دے نال کی ہوندا ہے. ہن قوم ملے تے گئی ہے. اللہ دے پاک نبی نے کلہاڑا پھڑیا ہے. آپ بت خانے دے اندر داخل ہو گئے نے. آپ بتاں دے نال جا کے مخاطب ہوئے نے. فرمان لگے ہوئے تواڈے کے کھانا رکھیا ہے رنگ برنگا تے مختلف قسم دے کھانے موجود نے تسی کھاندے نہیں ہو. ہن بت کیویں بولن تے جواب دین. اللہ دا پاک نبی فرماندا ہے اوے تسی میرے نال بول دے کیوں نہیں گلاں کیوں نہیں کردے. جدوں جواب کوئی نہیں آیا تے آپ نے کلہاڑا چک لیا. رب دا قرآن گواہی دیندا ہے فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون. آپ نے سارے بتاں دا چکنا چور کر دیتا ہے. انہاں نوں ٹکڑے ٹکڑے کر دیتا ہے. جڑا سب تو بڑا بت سی او دے موڈے دے اوتے کلہاڑا رکھ کے آپ اپنے گھر دے اندر تشریف لے گئے نے. قوم جدوں میلے تو واپس آئیے بت خانے دے اندر داخل ہوئے نے. ویکھیا ہے بت ریزا ریزا ہوئے گئے نے. بت ٹکڑے ٹکڑے ہو گئے نے. بڑا بت کھلوتا ہے او دے کندھے دے اوتے کلہاڑا ہے. قوم ہن غور و فکر بھی کردی ہے سوچ دی ہے بھائی کہ اے فعل کنے کیتا ہونا ہے. ایک دوسرے دے کول پوچھدے نے تے بولدے نے کہ یارا پتہ نہیں ہے. کچھ بندے کہندے نے کہ سانوں پتہ ہے. قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. ایک نوجوان ہے جنہوں اکثر سا ویکھیا ہے بتاں دی مخالفت کردا ہے انہاں نوں برا بھلا کہندا ہے. انہوں ابراہیم آکھیا جاندا ہے. سانوں لگدا ہے کہ اے عمل او کر سکدا ہے اور کوئی نہیں کر سکدا ہے. اللہ دے پاک نبی دے کول قوم آ گئی ہے. آ کے پوچھتے نے رب دا قرآن گواہی دے رہا ہے. قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم. کون کے سوال کر دیے کہ ابراہیم ساڈے معبوداں نال تے خداواں دے نال یہ جڑا برا سلوک ہویا ہے تساں کیتا ہے. أأنت فعلت هذا ابراہیم کہ تم کیتا ہے یا کسی اور نے کیتا ہے. اللہ دے پاک نبی نے تبلیغ دا موقع جانیا تے قوم دے نال پھر خطاب کرنا شروع کیتا
جائے. فرمایا قال بل فعله كبيرهم هذا فاسألوا إن كانوا ينطقون. فرمایا میرے کولوں کی پوچھ دیو اگر اے بول دے نے جنہاں نوں تسی سجدہ کر دیو باقی تے ٹکڑے ٹکڑے ہو گئے نے لیکن کبیرہم جڑا انہاں چوں وڈا ہے او تے کھلوتا ہے اگر اے بولدا ہے اگر اے تہاڈی گل سندا ہے تے سمجھدا ہے. فرمایا فاسألوہم ایدے کولوں سوال کرو اے کم کنے کیتا ہے. ہن بت نہیں بول دے قوم نوں بھی پتہ ہے اے نہیں بول دے انہیں گل نہیں کرنی ہے. حضرت ابراہیم علیہ السلام دی قوم کہن لگی ابراہیم تینوں پتہ ہے اے نہیں بول دے اے گلاں نہیں کر دے اے کچھ دس نہیں سکدے. ہن اللہ دے پاک نبی نے تبلیغ کی ہے. ہن آپ نے جناب والا ایتھے ضرب لائی ہے. آپ فرماندے نے قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم. فرمایا اے میری قوم تسی او دی عبادت اللہ نوں چھڑ کے کیوں کر دے ہو جڑے تانوں نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے نہ اے تہاڈی کوئی گل سن دے نے. آپ نے فرمایا اف لکم اے میری قوم تہاڈے اوتے بھی تف ہے تے جنہاں دی تسی پوجا کر دے ہو انہاں دے اوتے بھی تف ہے تہاڈی عقل بھی ماری گئی ہے. فرمایا افلا تعقلون. فرمایا تانوں عقل نہیں ہے تسی اپنے رب نوں چھڈ کے جڑا وعدہ لا شریک ہے جنے ساری کائنات بنائی ہے جڑا ساری کائنات دا مالک ہے تسی انہوں چھڈ کے انہاں دی پہ پوجا کر دے ہو نہ اے نفع دے مالک نے نہ اے نقصان دے مالک نے. فرمایا افلا تعقلون اے پتہ دے پجاری ہو تہاڈی عقل کم نہیں کردی تہاڈے تے بھی مینوں تف ہے تے انہاں تے بھی تف ہے جڑے تساں آپے ہی گھڑ کے انہاں دی عبادت پہ کر دے ہو. ہن قوم لاجواب ہو گئی. شہیدہ تے سینا جویں اللہ دے پاک پیغمبر نے توحید باری تعالیٰ دا سونا پیغام دیتا تے قوم بتاں دی پوجا چھڑ کے ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ دی تے اللہ دی وحدانیت نو من کے رب تعالیٰ دی وحدانیت تے رب دی توحید تے قوم ایمان لے آندی لیکن قوم نے بجائے دے کے حق نو تسلیم کر دی. اور ہمیشہ باطل پرستاں دی عادت رہی ہے اور باطل پرستاں دا ایک پرانا وتیرہ اور طریقہ ہے جدوں دلیل کوئی نہ ہوئے پھر تخریب کاری اتے آ جان پھر لڑائی اور جھگڑے ہوتے اتر آن. انہوں نے بھی یہی کام کیتا. دلیل کوئی نہیں سی کہ اللہ دے نبی نو کی جواب دئیے. آپ نے تسلیم کر گیا کہ ابراہیم تینوں معلوم نہیں ہے یہ تے بول دے نہیں یہ تے گلہ نہیں کرتے. تسلیم آپ ہی کر گیا. تسلیم کرن دی دیر سی رب دے نبی نے ہوتے ضرب لئی ہے میری قوم تہاڈی عقل اتے بھی تف ہے تہاڈے اتے بھی تف ہے تسی ایسے نہیں پہ عبادت کر دے ہو. کہ ہن قوم تخریب کاری دے اتے اتر آئی تے کہن لگے ابراہیم نو سزا دتی جائے. تے اس دور دا بادشاہ نمرود انہیں آپ دی گرفتاری دے حکم دے دیتے. اللہ دا پاک پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام حق بیان کرن دے جرم دے اندر اللہ دی توحید نو بلند کرن دے جرم دے اندر رب تعالیٰ دی وحدانیت او دے وعدہ لا شریک ہون دا اعلان کرن دی پاداش دے اندر آپ گرفتار ہو گئے تے قوم نے آپ نو جلا دین دا پروگرام بنا لیا. ایک چار دیواری بڑی اونچی اونچی او دی دیوار تے پوری قوم اس چار دیواری نو لکڑاں دے نال بھر رہی ہے. کئی مہینے لگ گئے قوم ساری مل کے لکڑاں اکٹھیاں کرتی رہی کہ اس چار دیواری دے اندر ابراہیم علیہ السلام نو سٹ کے تے معاذ اللہ جلا دیتا جائے گا. کئی مہینے
جس چار دیواری دے اندر لکڑاں اکٹھیاں کرن تے نمرود دی قوم نو لگ گئے ہون، اندازہ لاؤ وہ کتنی بڑی چار دیواری ہوئے گی، کتنی اونچی ہوئے گی۔ ایک توحید پرست نو سزا دین دا قوم پروگرام بنا رہی ہے، لیکن انہوں نے پتہ نہیں ہے ان اللہ علی کل شیء قدیر، جدے ہوتے ابراہیم ایمان رکھتا ہے، جدے کہ اپنی زمین اے جھکاندا ہے، جنہیں انہوں نبوت دی شان عطا فرمائی ہے، یقیناً او مالک بھی تے دیکھ رہا ہے نا کہ اس وقت دھرتی دے ہوتے ایک میرا بندہ ہے جدا میرے ہوتے ایمان ہے تے توحید پرست ہے۔ رب تعالیٰ نے جن نمرود دیاں فوجاں دے باوجود اپنے پیغمبر دی حفاظت کی تھی تے ولادت ہو گئی، پھر ان دی پرورش بھی فرمائی ہے۔ یقیناً جنہیں فرعون دے ظلم و ستم تم بجا کے اپنے پاک خلیل حضرت ابراہیم علیہ السلام دی پرورش فرمائی ہے، اس رب نے نارے نمرود تو بھی اپنے پاک پیغمبر دی حفاظت فرمانی ہے۔ اور جدو آگ جلائی گئی، آگ تے آسمان نال شولے گلہ کر رہے ہیں، دور دور تک آگ دے نزدیک کوئی بندہ آ نہیں سکتا، اور جس مقام تے وہ آگ جل رہی ہے اس مقام تو پرندہ بھی اتو گزر نہیں سکتا ہے، اگر کوئی گزرتا ہے تو جل کے راکھ ہو جاتا ہے۔ اس آگ دے اندر اللہ دے پاک نبی نو سٹیا جانا ہے، تو شیطان انسانی شکل دے اندر آیا مشورہ دین واسطے، انہیں کیا منجنیق تیار کرو، رسیاں بن کے انہیں اندر بٹھاؤ اللہ دے پاک نبی نو، تے پھر انہوں کھچ کے سٹو، آپ بھی جا کے آگ دے اندر گرے گا۔ ایک شخص دی ڈیوٹی لائی گئی، انہیں اس منجنیق نو تیار کیتا، اس چکھے نو منایا، وہ تیار ہو گیا، تے اللہ دے پاک نبی نو اس دے اندر بٹھا کے تے آپ آگ دے اندر بھیج دیتا گیا۔ لیکن رب دیاں قدرتاں بڑیاں نرالیاں نے، اللہ دا پاک نبی آگ دے اندر پہنچ گیا، قوم نے تے بندوبست کیتا، قالوا حرقوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین، ایک دوسرے نو کہنے لگے اگر کسی کچھ کرنا چاہتے ہو اپنے معبودہ دے متعلق تے انہاں نال جو ہویا ہے تے اودا بدلہ لینا چاہتے ہو تے حرقوا تے پھر ابراہیم نو آگ دے اندر جلا دیو۔ جدو انہوں نے وہ آگ جلائی ہے، بظاہر تے شعلے آسمان نال گلا کر رہے ہیں، لیکن جدو اللہ دا پاک نبی آگ وچ پہنچیا، میرے رب نے بھی حکم ارشاد فرمایا ہے، کہہ دو ذرا سبحان اللہ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ، فرمایا اے آگ میرا حکم ہے میرے پیارے ابراہیم دے ہوتے ٹھنڈی ہو جاتے، سلامتی والی ہو جاؤ۔ 40 دن یا اس تو بھی کچھ زائد اللہ دا پاک نبی آگ دے اندر موجود ہے، لیکن آگ دے نے آپ نو ساڑیا نہیں ہے، آگ دے اندر محفوظ نے، آگ گلو گزار ہے۔ 40 دن تو زیادہ عرصہ اللہ دے پاک نبی آگ دے اندر نے لکھیا، سیرت نگارہ نے جنت وچوں فرشتے آپ دا کھانا لے آندے رہے، آپ نو اس چکھے دے اندر جناب والا کھانا اللہ دے فرشتے مہیا کر دے رہے، خدمت دے اندر فرشتے موجود نے، اور لکھیا سیرت نگارہ نے کہ مقام خلیل ویکھو اللہ دا برگزیدہ فرشتہ جناب حضرت جبریل علیہ السلام اس چکھائے نمرود دے اندر اللہ دے پاک خلیل دی خدمت واسطے موجود رہا ہے، آپ دے پسینے نو صاف کردہ رہا ہے۔ جدو آپ آگ دے اندر گئے، آسمان سہم گیا، زمین سہم گئی، ساریاں مخلوقات حیرت زدہ ہو گیا۔ فرشتیاں نے عرض کی مولا ہو سانو اجازت دے، اسی تیرے پاک پیغمبر دی مدد واسطے جانا چاہتے ہیں۔ فرشتے آئے کہ اللہ دے پاک خلیلہ اگر سارے واسطے کوئی حکم ہوئے تیری مدد کریے، آپ نے فرمایا نہیں نہیں، میں جینے واسطے آگ دے اندر گیا وہ میں نو ایک رہا ہے۔ بعض مورخین نے لکھا کہ حضرت جبریل علیہ السلام آ کے عرض کرنے لگے، اے اللہ دے پاک خلیل اگر کوئی آپ دا سوال ہوئے، حاجت ہوئے تے میں رب تکر پہنچا دیا۔ فرمایا اے جبریل میرا سوال کرن تو پہلے میرا رب میریاں حاجات نو جاندہ ہے۔ فرمایا میں خلیل اور رب جلیل ہے، سوال کرن دی ضرورت نہیں ہے، وہ میرے سوالات وہ میرے بولن تو پہلے بھی جاندہ ہے، وہ میری حفاظت فرمائے گا۔ 40 دن آگ بھڑکتی نہیں، اللہ دا پاک نبی آگ دے اندر محفوظ ہے۔ آپ دی ماں نے ویکھیا تے قریب آئی، ماں کہنے لگی پترا اپنے رب کو دعا کر
میں اگ دے اندر تیرے کو آنا چاہنی ہوں. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ماں تشریف لے آؤ. ماں اگ دے اندر داخل ہوئی. آپ دی ماں نو بھی اگ نے نہیں ساڑیا. آپ نے جا کے پتر نو سینے نال لایا. ماں اگ دے اندر گئی ہے, اگ دے اندر جا کے واپس بھی آ گئی ہے. اللہ دے پاک خلیل دیاں عظمتاں و شاناں کو ماں جائے تے انہوں بھی اگ نہیں ساڑ دیئے. میرے رب دیاں قدرتاں دا اظہار سی. ان اللہ علی کل شیء قدیر. واہ مالک تیریاں قدرتاں نرالیاں نے. 40 دن تو زیادہ ٹائم گزر چکے آئے لیکن اللہ دا پاک نبی گلزار دے اندر بیٹھا ہے. نمرود نے ویکھیا بالکونی دے اتے جا کے فرشتے انسانی شکل دے اندر نظر آئے. گلزار نو بھی ویکھیا آرام و سکون دے اندر. اللہ دے پاک پیغمبر نو بیٹھیاں بھی دیکھیا. کہنے لگا ابراہیم تیرا رب بہت بڑا ہے. میں تیرے رب دا قرب حاصل کرنے واسطے 4000 گاواں دی قربانی دینا چاہنا. اللہ دے پاک نبی نے فرمایا اے نمرودا تو 4 لاکھ گاواں دی قربانی دے تینوں فائدہ کوئی نہیں ہونا. فائدہ ادو ہونا ہے جدوں رب دی توحید نو من کے اودے تے ایمان لے آئے گا. پھر تینوں فائدہ ہونا ہے. تے آپ دے چاچے دی بیٹی ہاران آپ دا چچا ہے. او دی بیٹی حضرت سارہ رضی اللہ تعالی عنہ آپ نے بھی قریب تو آگ کے مندر ویکھیا. جدوں آپ آگ تو باہر تشریف لے آئے چچا دی بیٹی عرض کرنے لگی اے اللہ دے پاک خلیل میں جو یہ نظارہ ویکھیا ہے, میں جو یہ منظر ویکھیا ہے, یقیناً تیرا رب سچا ہے جی توحید دا تو اعلان کیتا ہے. کہ میں منظر ویکھ کے اعلان کر دیا کہ میں اس رب دے اوپر دی توحید ہوتے اور تیرے نبی اور رسول ہوتے میں ایمان لے آیا. جس رب نے تینوں آگ دے اندر محفوظ رکھیا ہے وہ سچا خدا ہے. چچا دی بیٹی بھی ایمان لے آئی ہے. اور پھر نمرود نے سزا نہ دیکھ دا ارادہ کیتا, اس ارادے نو تے ترک کر دیتا. لیکن اللہ دے پاک نبی نو اپنا آبائی علاقہ چھڑ کے آپ نو ہجرت کرنی پہ گئی اس مقام تو. آپ نے اپنی چچا زاد حضرت سارہ سلام اللہ علیہ نال نکاح فرمایا تے ہجرت فرمائی. ہن مسافر تینوں گئے ہجرت مصر وال آپ نے فرمائی ہے. ایک آپ دا بھتیجا ہاران دا بیٹا حضرت لوط علیہ السلام بھتیجا بھی نبی ہے. ابراہیم علیہ السلام تے آپ دی زوجہ ہونے 3 مسافر نے جنہاں نے رب دی رضا واسطے ہجرت فرمائی ہے. تے مصر دے اندر جا کے پہنچ کے تے سنان نامی بڑا ایک ظالم بادشاہ سی. او دا ایک طریقہ کار سی کہ انہیں حسین و جمیل عورت نو کر ویکھنا او دے فوجیاں دی ڈیوٹی لگی سی. انہوں پکڑ کے شاہی محل دے اندر لے جانا. تے او سنان نامی ظالم جابر بادشاہ او بدکاری دا ارادہ کردا سی اور او دا ایک طریقہ واردات سی کہ جس بندے نے کہنا کہ یہ خاتون میری بیوی ہے انہیں مرد نو قتل کرنا تے بیوی چھین لینی تے بدکاری کرنی. اللہ دے پاک پیغمبر ابراہیم علیہ السلام بھی مصر دے شہر دے اندر پہنچ گئے. اس ظالم بادشاہ نے بھی بدکاری دا ارادہ کیتا تے حضرت سارہ سلام اللہ علیہ آپ کو محل دے اندر لے جایا گیا. لیکن اللہ دا قرآن گواہی دیتا ہے جب مشکل پیش آ جائے تے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ نماز اور صبر دے کلو مدد منگو. اللہ دے پاک نبی نے مصلی بچھایا کہ رب دے حضور نماز پڑھنی شروع کی دی ہے. بی بی ظالم بادشاہ دے سامنے کھڑی ہے کہ اللہ دے پاک نبی مصلی ہوتے رہ کے دعا مانگ رہا ہے کہ رب دیاں قدرتاں دے انداز دیکھو. اللہ نے اس بادشاہ دے محل دیاں دیواراں نو نگاہ ابراہیم دے سامنے شیشہ بنا دیتا ہے. فرمایا ابراہیم مصلی تے بیٹھ کے محل دے اندر جو کچھ ہو رہا ہے باہر بیٹھ کے اپنی نگاہ نہ لے تارے تیری طبیعت دے اندر کسی قسم کا شک نہ رہ جائے کہ رب نے تیری عزت کی حفاظت کی میں فرمائی ہے. اللہ دا پاک نبی باہر بیٹھا ہے. دیواراں بطور شیشہ رب تعالیٰ دی قدرت والوں دکھائیاں جا رہی ہیں
اور اس ظالم بادشاہ نے آپ کی زوجہ محترمہ دی طرف جدوں ہاتھ بڑھایا اللہ کا عذاب نازل ہویا ہاتھ شل ہو گیا فالج دا ایسا جھٹکا لگیا جسم شل زبان منہ دے وچوں جھک جاری ہو گئی کہنے لگا بی بی مینوں معاف کر دے میں اپنا ہونے ارادہ ترک کر دینا حضرت سارہ سلام اللہ علیہ نے دعا کی تھی ظالم بادشاہ پھر ٹھیک ہو گیا ظالم سی پر جاندہ سی کہ اے اللہ دی نیک بندی ہے اگر ایدی وجہ تو میں پکڑ دے اندر آیا یہ دعا کرے گی تے خلاصی بھی مل جائے گی نبی دی بیوی نبی تے نہیں ہوندی پر ولیہ ضرور ہوندی ہے مقام ولایت ولیہ کلوں دعا کیوں کروائی جاندی ہے نیک بندیاں دے کلوں انسان جا کے دعا تبرک برکت حاصل کیوں کرتا ہے وہ جب ٹھیک ہو گیا انہیں پھر برائی دی نیت کی تھی دوسری مرتبہ پھر ہاتھ شل ہو گیا پھر انہیں وہی عذاب دی گرفت پھر انہیں کہا بی بی میرے ہستے دعا کر میں معافی دا طلب گارا حضرت سارہ سلام اللہ علیہ نے پھر دعا کی تھی تیسری مرتبہ انہیں اپنی نیت پھر غلط کی تھی لیکن پھر فالج کا جھٹکا لگیا تیسری مرتبہ پھر انہیں معافی منگی کہنے لگا بی بی میرے ہستے دعا کر تے بلایا اپنے فوجیوں کہنے لگا تسی میرے کو انسان نہیں لے آئے کوئی جن ذات لے آئے ہو کہنے لگا جی میں اے جن ہے انسان ذات نہیں ہے اس طرح دی خاتون ہے کہ میرے کو پہلے ہی موجود ہے انہیں اندر بھی یہی خصوصیات نے شاہ روم دی بیٹی سی حضرت حاجرہ سلام اللہ علیہ اس ظالم بادشاہ کو پہلے موجود سی لیکن جدوں بھی انہیں شاہ روم دی بیٹی حضرت حاجرہ نال بدکاری دا ارادہ کیتا شل ہو گیا اللہ دے عذاب کی گرفتی جا گیا کہنے لگا جاؤ تو بھی جا تے تیرا شوہر بھی جائے میں خدمت واسطے بطور تحفہ یہ حاجرہ بھی تو انہوں عطا کی دیئے کیونکہ جس طرح تو جن نے یہ بھی جن نے اگر میں برائی دا ارادہ اتھر کیتا ہے پھر بھی میں رب دے عذاب کی گرفتی جا گیا اللہ نے اس کے اندر حفاظت فرمائی ہے حضرت ابراہیم سلام اللہ علیہ السلام مصر تو ہجرت کر گئے فلسطین ملک شام دی طرف آپ دی عمر 80 سال دے لگ بھگ 70 تو ابو ہو گئی ہے اللہ پاک نے اولاد نرینہ عطا نہیں فرمائی حضرت سارہ چچا ذات آپ دی بیوی انہوں نے اجازت دیتی کہ میں اجازت دینی ہوں اور حاجرہ سلام اللہ علیہ تو آڈے سپرد کرنی ہوں تسی انہاں نال نکاح فرماؤ جناب ابراہیم خلیل اللہ اسلام نے حضرت حاجرہ سلام اللہ علیہ نال نکاح فرمایا اور رب دے حضور دعا بھی منگی رب حبلی من الصالحین اللہ من الصالح بیٹا عطا فرما دے اللہ نے خوشخبری عطا فرمائی 80 سال دی بڑھاپے دی عمر دے اندر حضرت اسماعیل علیہ السلام حضرت حاجرہ سلام اللہ علیہ دے شکم بچوں پیدا ہوئے اور رب دا حکم سی کہ ایدہ نام اسماعیل رکھنا ہے بعض سیرت نگارہ نے لکھیا کہ جب تو بیٹے دی خوشخبری ملی نانے بھی دستی تھا کیا کہ ابراہیم بیٹا پیدا ہوئے گا ذبیح اللہ ہوئے گا خبر نال پہلے ہی سنا دیتی گئی کہ اپنی محبوب چیز میرے رستے دے اندر ذبح ہوئے گی یہ ساری معلومات حضرت ابراہیم علیہ السلام نے سونے رب نے پہلے ہی عطا فرما دیتی ہیں کچھ کہہ دو ذرا سبحان اللہ اور جدوں حضرت حاجرہ کی گود ہری ہو گئی کہ حضرت سارہ نو رشک آیا میری گود خالی ہے جدو رشک آیا تو پھر برداشت نہ ہوا تو کہنے لگی حضرت ابراہیم علیہ السلام نو کہ بیوی اور بچے نو کہ ایسے مقام تے چھوڑ گیا جتے بظاہر زندگی گزارن دے آثار موجود نہ ہوں ابراہیم علیہ السلام نے متفکر ہوئے غور کیتا میرے رب نے بھی حضرت سارہ دے قول دی تائید فرمائی فرمایا پیارے ابراہیم دیر نہ لا جو سارہ کہہ رہی ہے ادھر تے عمل کر اللہ دے حکم دے نال آپ نے اپنی بیوی اور شیر خار بچوں نو اپنے نام لے آتے تشریف لے گئے اس مقام دے تو جتے اس وقت خانہ کعبہ ہے بیت اللہ شریف ہے آپ نے اپنے بیوی بچے نال رب دا حکم سی
کہ پیارے انہوں چھڑ آنا ہے لیکن کلام نہیں کرنا، کیونکہ اگر تو کلام کرے گا، گفتگو کرے گا، ہو سکتا ہے محبت فطری جوش مار جائے، آزمائش تے امتحان دے جائے، تے جانچ پڑتال دے اندر کمزوری واقع ہو جائے۔ فرمایا چھوڑنا ضرور ہے پر گفتگو تک بھی نہیں کرنی ہے۔ آپ نے اس مقام دے اندر چھڑ دیتا تے واپس روانہ ہو گئے، بیوی نے دامن پکڑیا تے بیوی نے گلاں کیتیاں، لیکن ابراہیم علیہ السلام رب دے حکم دے مطابق گفتگو نہیں کیتی۔ بیوی نے جدوں ویکھیا خمن تے بولدا نہیں، ایک کوئی جملہ فرمایا میرے سر دے تاج کیا یہ رب دا حکم ہے کہ اس مقام دے ہوتے جدے ہر طرف کالے پتھر نے اور شائع کوئی نہیں ہے، کیا یہ رب دا حکم ہے؟ فرمایا ہاں یہ رب دا حکم ہے۔ فرمایا پھر تساں جڑا سانو چند کھجورا عطا فرمائیں تے پانی دا مشکیزہ دیتا ہے تے کچھ ستو کھان واسطے دیتے، بے شک تسی یہ سامان بھی نہ لے جاؤ، جس رب دا یہ حکم ہے وہ سانو ضائع نہیں کرے گا، سارے واسطے اس مقام تے بھی انتظامات فرمائے گا۔ یہ آپ دا یقین سی اور بیوی دا توکل سی، لیکن اللہ دے پاک پیغمبر نے جان لگیا اللہ دے حضور دعا ضرور کیتی ہے، کہہ دو ذرا سبحان اللہ۔ ارشاد ربانی ہے ابراہیم علیہ السلام نے رب العزت دی بارگاہ دے اندر دعا کر دیتی ہے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، اے اللہ میں اپنی ذریت نو اپنی اولاد نو اس بیابان غیر آباد وادی دے اندر عند بیتک المحرم تیرا عزت والا گھر خانہ کعبہ ہے میں اتنے چھڑ چلیا، اللہ لوگاں دے دل انہاں دی طرف موڑ دے، لوگاں دے دلوں دے اندر انہاں دی محبت پیدا کر دے، اللہ انہاں نو بھلا دے ذریعے نال رزق عطا فرماؤ۔ تے آپ نے پہلا دعا کی اللہ میری ذریت نو نمازی بنا دے، اللہ میری ذریت نو نمازی بنا دے۔ آپ نے پھر دوسری دعا کی ہے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، اللہ مینوں بھی نمازی بنا دے، میری ذریت ہے میری اولاد ہے انہوں بھی نمازی بنا دے۔ آپ نے یہ دعا فرمائی ہے، یقیناً اللہ دے پاک نبی نے دعا کر دیا، اللہ دے حضور جڑی التجا کی ہے اللہ میں تیرے عزت والے گھر دے قریب اپنی ذریت نو چھڑ چلیا، انہاں دی حفاظت فرماؤ، لوگاں دے دل انہاں وال موڑ، انہاں نو نمازی بناؤ تے پھلاں دے ذریعے نال اس مقام دے اوتے انہاں نو رزق عطا فرما دے۔ خانہ کعبہ تے آنے بڑے کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام جدوں جوان ہوئے پھر باپ بیٹے نے مل کے بیت اللہ دیاں بنیاداں نو اٹھایا، ہن تے شیر خار بچہ ہے، خانہ کعبہ تے حالے بنے ہی نہیں، لیکن اللہ دے پاک نبی نے بیوی اور بچے نو اس مقام تے چھوڑ کے دعا کیتی ہے مولا میں کتے چھڑ چلیا بے وادن غیر ذی زرع عند بیتک المحرم، تیرے عزت والے گھر دے کول میں اپنی ذریت نو چھوڑ چلیا۔ ادا مطلب ہویا کہ رب کریم نے اپنی قدرت نال اپنے پاک پیغمبر نو یہ علم عطا فرمایا کہ پیارے جس مقام تے تو حضرت حاجرہ اور اسماعیل نو چھوڑ چلے آئے یہ عام مقام نہیں ہے، اس مقام دے تے او خیمہ اتریا سی جڑا سب تو پہلے فرشتیاں نے جنت دے وچوں باب آدم واسطے اس مقام دے اوتے گاڑیا سی۔ کوئی خانہ کعبہ ہے، آدم علیہ السلام جو زمین تے آئے جنت وچوں ایک خیمہ جنتی خیمہ اس مقام دے اوتے فرشتیاں نے آدم علیہ السلام واسطے آ کے لایا، وہی خیمہ وہ مقام بیت اللہ ہے، خانہ کعبہ ہے، مختلف تعمیری مراحل دے وچوں گزریا ہے۔ اس غیر آباد وادی دے اندر اپنی ذریت نو چھڑ کے ابراہیم علیہ السلام واپس فلسطین ملک شام دی طرف تشریف لے گئے۔ تھوڑا جہا پانی تے کھجوراں تے ستو چند دن تو بعد ختم ہو گیا۔ اسماعیل علیہ السلام ماں دی گود دے اندر نے
تے بچہ تڑپیا پیاس تو ماں دی ممتا بھی تڑپی ماں دوڑی پانی دی تلاش واسطے 7 چکر لائے صفا مروہ ہوتے 7ویں چکر تو ماں جدو دیکھا بیٹا ایڑیاں رگڑ رہا ہے تے بیٹے دی ایڑیاں دے تھنوں رب نے پانی دا چشمہ جاری فرما دیتا یہ عام پانی نہیں ہے آپ پھر دوڑ کے آئیاں آپ نے پتھر اٹھائے پتھران دے نال منڈیر بنا دیتی تے زبان نال بول کے آکیا زم زم رک جا اس خوف تو کہ پانی جڑا نکلیا ہے کہ تے دائیں بائیں ہو کے مک نہ جائے پتھران دی منڈیر بنا دیتے بول دیتا زم زم میرے آقا نے فرمایا اللہ اسماعیل علیہ السلام دی امی دے تے رحم کرے جو نہ بول دی زم زم تے منڈیر نہ بنا دی انہیں چشمہ نہیں سی رہنا انہیں نہر انہیں دریا کی شکل اختیار کر کے پوری کائنات کے چلنا سی اور فائدہ پہنچانا سی فرمایا انہیں مکنا ہی نہیں سی اے زمزم دا پانی ہے میرے کریم آقا نے فرمایا بزرگان دین نے بھی لکھیا اگر کسی دے دل دے اندر نفاق ہوئے تو نیت کر کے زمزم دے پانی نو پی لے اللہ نفاق تے منافقت دی بیماری نو دور کر دیتا ہے زمزم دے پانی دے اندر ہو برکت ہے فرمایا جیڑی نیت نیک کر کے بندہ مومن زمزم دا پانی پی لے اندی برکت نال اللہ مومن دی اس حاجت نو پورا فرما دیتا ہے یہ وہ بابرکت پانی ہے حضرت حاجرہ سلام اللہ علیہ آپ دوڑیاں اس مقام دے ہوتے میرے رب نے فرمایا حاجرہ تو دوڑیاں اپنے بچے واسطے لیکن تیری اس ادان وسا اس قدر پسند کیتا ہے اسا انہوں مکر نہیں دینا قیامت تک باقی رکھنا ہے اتھے ولی بھی آن کے تے دوڑن گے اتھے داتا علی حجویری بھی آن کے تے دوڑن گے اتھے غوث جلی بھی آن کے تے دوڑن گے غوث کتب عبدال بھی آن کے تے دوڑن گے حتیٰ کہ بڑے بڑی شانہ والے نبی بھی آن کے تے اس مقام تے دوڑ لان گے اور امام الانبیاء سید المرسلین سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے آن گے کہ اے بندی خدا تیرے اس طریقے نے آپ بھی بات فرمان گے تے صفحہ مروہ دی دوڑ لا اس قدر رب تعالیٰ نے آپ دی اس ادانوں زندہ اور باقی رکھیا ہے گرامی ایک حضرات حضرت اسماعیل علیہ السلام دی عمر مبارک تقریباً 9 سال دی جدوں ہوئی اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کو حکم دیتا خواب دے اندر کہ پیارے اپنی محبوب چیز دی رب دی بارگاہ وچ قربانی دیو 8 دی رات نو آپ نے خواب آئی 8 ذی الحج دا نام ہے یوم ترویہ شک والی رات آپ شک دے اندر بہ گئے کہ رب نے پیاری اور محبوب چیز دی قربانی منگی ہے آپ نے 200 اونٹ اللہ دے رستے قربان کر دیتے یوم ترویہ سوچو بچار دے اندر گزر گیا ایدہ مطلب یوم ترویہ انہوں اس واسطے آکھا جاندہ ہے کہ رب دے خلیل سارا دن سوچتے رہے 9 دی رات آ گئی پھر رب تعالیٰ نے حکم فرمایا خواب دے اندر کے پیارے اپنی محبوب چیز دی قربانی دیو جب صبح جاگے فرمایا اس کائنات دے ہوتے میری سب تو محبوب اور پیاری چیز میرا اکلوتا بیٹا اسماعیل ہے 9 ذی الحج دا نام ہے یوم عرفہ عرفہ دا معنی ہے پہچان جانا آپ 8 نو سوچو بچار اچرائے 9 ذی الحج نو آپ پہچان گئے اللہ چھپایاں دی قربانی میرے کو نہیں مانگ رہا اللہ میرے پیارے لخت و جگر اسماعیل دی قربانی مانگ رہا ہے 10 ذی الحج آئی تے آپ بیٹے نو قربان کرنا واسطے تیار ہو گئے اللہ پاک نے نماز والے درود دے اندر جی ابراہیم علیہ السلام دی آل دا ذکر کیتا ہے مقام ہے نا شان دیتی ہے تصور رکھو کہ آج اگر اسماعیل علیہ السلام دی قربانی قبول ہو جاتی تو قیامت تک قوم نو اپنے بیٹے 10 ذی الحج نو ذبح کرنا پہندے بڑا جگر تے ہاتھ رکھنا والا کم ہے ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو تیاری کر کے لے گئے مینا دے میدان دے اندر ذبح کرنا ہے بیٹے دی 9 سال عمر مبارک ہے اپنے بیٹے نو اس مقام تے لے جا کے اپنا خواب سنایا ہے اللہ نے قرآن مجید دے اندر اس خواب نو ذکر فرمایا ہے پارہ نمبر 23 دے اندر سورہ صافات دے اندر آپ نے فرمایا میرے بیٹے
کہ انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، میں خواب دے اندر تینوں ذبح کر رہا ہوں، تیری دے تے کی رائے؟ بیٹے نے کی فرمایا؟ قال یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ فرمایا ابا جی تسی اوہی کام کرو جڑا تانوں حکم دتا گیا ہے، یقیناً تسی مینوں صبر کرن والے دے وچوں پاؤ گے، صبر کرنے والے دے وچ۔ آپ نے بیٹے نوں لٹا دیتا، بہت تفصیلات نے، وقت ختم ہو چکا ہے، تے بیٹے دے گلے تے چھری چلانی شروع کی تھی۔ پہلی مرتبہ چھری چلائی تے چھری نے کم نہیں کیتا، کیونکہ سونے رب نے اسماعیل نو ذبح کرنے دا حکم دیتا ہے ابراہیم علیہ السلام نو، تے چھری نے حکم دیتا ہے میرے اسماعیل دا گلا تو نہیں کٹنا ہے۔ باپ نے حکم ہے کہ کٹ، چھری نے حکم دیتا ہے سونے رب